سا اللہ دا واسطہ ہی اپنے پیروں دی مٹی دا صدقہ اپنی جوانی دا صدقہ میرے بچے نو روانہ کر تاکہ میں اللہ دے دربار سرخرو ہوں. آواز دیتی ہے مائی نے بچے اوریا بچے جھانگ تے ملتان دے نہیں بچے بی بی زینب پاک دن جی اما فرما پترا میرا دودھ بھی پا کے میری گوڈی پا کے میرے راضی کرنا جے یا نہیں. امی جان راضی کر سائیں آپ نے فرما پترا جے میرے راضی کرنا جے تے اپنی گردن کٹواؤ چا دین دے رستے ہوتے تاکہ میں شہیدہ دی ماں ہوا. اما حکم توں دے اسی چلے ہاں. فرما پترا مامے دے قدم پکڑ لو. ایک نے سجا پیر پکڑی ہے ایک نے کھبا پیر پکڑی ہے. اے وقت اس مامے کو پتہ کرو جدے بڑے قدم تے گرے کھلوتے نے. ایک دی عمر 9 سال ہے ایک دی عمر 10 سال ہے. فرمایا میرے بچوں کے گلے ماموں جی اللہ دا واسطے سن شہادت واسطے روانہ کر. فرمایا پتروں نہ تلوار جوگیو نہ تیرو کمان جوگیو نہ لڑائی کرن جوگیو. ماموں جی شیراں دے بچے بھی شیروں نے روانہ کرنا تہاڈا کم ہے بیعت کرنا تہاڈا کم ہے لڑائی کرنا ساڈا کم ہے. امام علی مقام نے جلے بچے نو سینے نال لائے آپ دسو کیویں جگر ہلیا ہو سی کلیجے تے ہاتھ کیویں رکھیا ہو سی. میرا تے دلاں دے کربلا دی دھرتی تے لرزا آ گیا ہو سی. اما فاطمہ دی مزار بھی ہلی ہو سی صدر گنبد بھی ہلیا ہو سی. امام حسن دی قبر بھی لرزے وچ آ گئی ہو سی. نبی بھی حیران ہو سن. امام علی مقام نے 2 گھوڑے منگوائے نے گھوڑے تے سوار کیتا نے. جلے بچے گھوڑے تے چڑھے نے ایک گھوڑے تے محمد اتیان پاک رضی اللہ تعالی عنہ لگام پکڑی ہوئی ہے پر ننے ننے پیر چھوٹے چھوٹے پیر لتاں چھوٹیاں نے معصوم زمانے پیر رکھے بتک نہیں آندے چمڑے چ پیر دیتے نے بچے معصوم پیر رکھی کھلوتے ہیں. اللہ دی قسم اس ماں کو پتہ کرو جدے بچے موت تے تیار کھلوتے ہیں. بچہ بیعت کر لو. مامے نے بیعت کیتی پر کیویں بیعت کیتا اس نے ہاتھ کیتے نے بوسے دیتے نے. جل روانہ ہوئے جوڑی چلی ہے آپ نے فرمایا لالا جی میں تقدیر ہوں. فرمایا تقدیر ہو. بی بی تقدیر تے آندی یا اللہ میرا باغ بھی یہی میرے پھل بھی یہی نہیں میری خوشبو بھی یہی میرے مال بھی یہی نہیں میرے جگر دا ٹکڑا بھی یہی ہے. ان قدر اولاد دی ماں پیو جانے جلد مر جان دے وچ جھولی اوکھی موت بچیاں والی جڑے سمجھ نہ سکے دے بولی. اے ول ول ویکھاں منہ ماں پیو دا جند رہ گئی تھوڑی تھوڑی میں صدقے علی دے جائے تو جس دتی بچیاں دی جوڑی. امام علی مقام حسین پاک بھانجے روانہ کیتے چہرے بھی نوری نے شکل بھی نوری ہے کیونکہ تیری نسل پاک میں ہے. بچہ بچہ نور کا تو ہے نور تیرا
سب گھرانا نور کا سرکار جوڑی آئے نے یزیدیاں نے آواز دیتی ہے انہاں کے بچے پانی پی لو روٹی کھا لو آپ نے فرمایا کتیوں نہ روٹی دی لوڑ ہے نہ پانی دی لوڑ ہے او بے دینوں آ جاؤ مقابلے دی لوڑ ہے یزیدیاں نے آکھیا مقابلہ نہ کرو بچیو ترائے دنوں دے بکھے ہو انہیں کہ نا اسا مقابلہ کرنا ہے اسا پلیتاں دی ادی شے نہیں کھاونی قرآن دا قانون ہے لیمیز اللہ الخبیث من الطیب خبیث وکھرے تے پاک وکھرے انہاں کہ چنگا انہاں نے جناب 12 بندے بھیجے نے 12 آدمی آئے تلواراں کول کھا کے آئے بی بی پاک ہے میرے چٹک دی پئی ہے کتھے 2 بچے 9 سال دی عمر ترائے دنوں دے بکھے پیاسے ادھروں 12 آدمی یا 5 آدمی نے جلے آ گئے بی بی آنی لالا جی میرے بچے 2 نے ادھروں 5 یا 12 آدمی نے آپ نے فرمایا صبر کر وَيُوَفَّ الصَّابِرُونَ أَجْرَهُمْ بِغَيْرِ حساب صبر کرو میں قربان جاؤں آپ نے فرمایا صبر نال لیکن جڑے بچیاں نے مقابلہ کیتا ہے آکو شیراں دے بچے بھی شیروں نے تلوار کڈیے اس پاسوں محمد ہے ایک پاسوں آن پاک ہے آپ نے فرمایا لالا خیال کری سجا پاسا تیرا تے کھبا میرا آج اما زینب دے دودھ تے داغ نہ لاوی اما فاطمہ دے دودھ نو داغ نہ لاوی خیال کری آپ نے فرمایا لالا فکر نہ کر سجے پاسوں میں گھیرا دے سا کھبے پاسوں تو گھیرا دیوی جلے 5 بندیاں نے جوڑی نے گھیرے وچ لیے ادھروں محمد نے تلوار چلائیے ادھروں اون نے تلوار چلائیے جلے 2 شیراں دی تلوار چلیے انج پئی گردناں اڑدیاں جویں بولی تے گاجر پئی اڑدی ہے بی بی زینب نے لالا جی تسی جی آکھدے سو بچے نے ہن ذرا ویکھیے آپ نے فرمایا زینب مبارک ہے اتنی دلیری تیرے بچیاں وچ ہے آپ نے فرمایا لالا میرا کمال نہیں اے میری اما فاطمہ دے دودھ دا جمال ہے سرکار جلے یزیدی ختم ہو گئے 5 دے 5 دی گردناں اڑ گئیاں لاشاں جناب گھوڑے تلے لتاڑیاں نے یزیدیاں نے آکھیا بچیو کون فرشتے ہو جن کون فرمانا فرشتے ہیں نہ جن اسا امام علی مقام دے غلام ہیں انہاں دے نوکر تے خادم ہیں فرمایا زینب کے سبق پڑھائے میرے تے بچے نے خادم کیوں پہ آکدن لالا تیرے نوکراں وچ میرے بچے نو جگہ ملے میں غنیمت سمجھتا اے میری جوڑی تو قبول فرما تا سرکار پھر مقابلہ کیتا ہے یزیدیاں نے بہتے بندے بھیجن پھر انہاں جواناں نے گھیرا دیتا ہے پھر گردناں جدا کیتیاں تیسرا قافلہ ہے تیسرا بھی ختم ہے آخر کار یزیدی دوڑن ان پیچھے دوڑن جو شیر لومڑی پیچھے دوڑ گئے ادھر لومڑیاں ادھر شیر رحمان یزیدی دوڑ گئے امام علی مقام دے بھانجے نے ایک دوجے نال گل کیتی لالا اکھے جی لالا اکھے ہن مینوں تے کربلا دے ٹبے وچوں شہادت دی خوشبو پئی آونی ہے اسا مڑ کے کوئی نہیں آونا آ ذرا اما دی زیارت ایک واری کر آئیے یزیدی اپنا کم پہ کردے نے جلے دوویں مڑے نے خون بھی لگا ہوئے کرتے خون نال بھرے ہوئے نے تیر بھی لگے اے اس ماں کو پتا کرو جدے بچے نے کپڑے تے خون ہوئے تیر لگے ہوئے خون جاری ہوئے ماں دا کلیجہ ہل دے جلے قریب ہے ماں پوچھ دیے پترا کیویں گلے نس آئے امی جی نسا کے آئے بچہ کیوں آئے امی جان اس واسطے مڑے آئے اسا ہن آئے سانو کربلا دے ٹبے وچ شہادت دی خوشبو پئی آندی ہے اسا مڑ کے کوئی نہیں آونا میرے بچے آئے کیوں امی جان میں تاسا کوئی لاڈ وچ غلطی کیتی ہوئے قصور کیتا ہوئے ہاتھ جوڑی کھلوتے ہیں تو راضی ہو جا میں تنا نہیں ناراض ہوئے آپ نے چھاتی نہ لایا بوسے دیتے فرمایا پترو میں راضی ہاں ایمان نال دسو کیوں جی کیفیت ہوسی میرا تو دلاں دے جبریل دی وی چیخاں نکل گئی اس اسرائیل بھی بولے یا اللہ اتنی تکلیف میں بھی کبھی نہیں دیتی اج کیویں بچے ماں نو پہ مل دین تے کیویں جدا پے ہون مولا تیرے یار دی اولاد وقت مامے دے قدماں تے گرے نے کربلا دے ٹبے وچ آئے نے آ کے وقت مقابلہ کیتا نے آخر کار انہاں بے دیناں کولوں جناب والا اور مقابلہ نہیں ہویا ایک بے دین نے گھوڑے دے پیر کٹے نے جلے گھوڑے نے پیر کٹے گئے گھوڑے بول پے اے زینب دے لالو اسی لنگڑے ہو گئے ہیں میں تو سانو تھڈ
خدا وے تسی ڈگ پو تانوں چوٹ لگے اساں فاطمہ الزہرا دے منہ جوگے نہیں رہاں گے تہاڈی اماں نوں منہ کیویں وکھاواں گے اے بچے اتر جاؤ بچے تلے آئے بی بی زینب خیمے چواندی لالا جی مینوں جوڑی نظر نہیں پئی آندی میرے پتر نظر نہیں آندے آپ نے فرمایا صبر کرو آپ نے فرمایا لالا جی نظر تے آویں نا معلوم دے گھوڑے تے تلے آ گئے اور زمین تے آ گئے لڑائی کیتی ایک بے ایمان نے تیر ماری ہے محمد دی چھاتی وچ لگ گئے آن دی پسلیاں وچ لگ گئے بچیاں دی عادت ہوندی ہے بچیاں نوں کوئی چاٹ مارے اما اما کر دے تیر لگ گئے جلے زمین تے بہ گئے فرمانے لے اما اسا تیرے دودھی لاج رکھیے اسا تیرے دودھی لاج رکھیے ذرا میں خیمے وچوں نکل کے پتہ تے کر ماں دی پترا میں پردے دار ہاں میں خیمے وچوں کیویں باہر نکلاں اپنے مامے نوں آواز دیو امام علی مقام ہے میرے گولے والی سرکار فرمانے ادھر معصوم پیاسے ترسن جنہاں تے تیراں دے برسن پئی تیغ حسین تے چل دیئے اے مہندی روز ازل دیئے سبحان اللہ شان الہی دمارن دی جان کائی او سونی صورت فاطمہ جائی وچ کربل دے پئی رل دیئے اے مہندی روز ازل دیئے آنکھ میری علی شاہ اے جھوک فنا دی دائم قائم ذات خدا دی تیری فستی ویر کے پل جل دیئے اے مہندی روز ازل دیئے امام علی مقام جلے ویکھے سارے چلے گئے سرکار تیاری کیتی ہے سرکار باہر نکلے جلے باہر آون لگے میں قربان جا آپ نے زینب بی بی دے سر تے ہاتھ رکھے معصومہ سکینہ دے آپ نے فرمایا زینب خیال کری اے میری بچی ہے آپ نے فرمایا قبلہ فکر نہ کرو سرکار جلے باہر نکلن لگے بی بی زینب آندی لالا جی ساڈے پردے واسطے دعا منگو جو تواڈے بادشاہ دے پردے تے داغ نہ لگے اے او پردہ جنوں تطہیر والی چادر ملی ہے اللہ فرماندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ اونچی آواز نہ رکھو امام علی مقام نو فرمایا لالا دعا کر جو پردے تے داغ نہ لگے اتھے دعاواں منگینیاں پئیاں پردہ انہاں چکیا ہی نہیں اس خیمے نو اگ لگی نہیں جب تک بیبیاں باہر نکلیاں نہیں اے مار کا دن جی کپڑے کھچے گئے مائیاں نو ہین کیتا گیا اے بدبخت ہو کوئی تہاڈیاں ماواں پہنا تا نہیں ہو تو مصطفیٰ دیاں بیٹیاں قرآن دا قانون تاریخ غلط ہو سکتی ہے پروگرام غلط ہو سکتے ہیں مولوی دی زبان غلط ہو سکتی ہے ہر بندے دی زبان تو غلطی دا امکان ہے قرآن غلط نہیں ہو سکتا قرآن دا قانون ہے محبوبات تیرے گھر دے نیڑے پلیتی بولو تیرے گھر والے دے نیڑے پلیتی اے کہنیاں بیبیاں کہنیاں بچیاں بس اے یزیدی پلیت ان کے پاک اے وقت انہاں بیبیاں نو ہاتھ لا سکتے ہائے سنیو کچھ ہوش کرو حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ بادشاہ دے دربار بادشاہ ہاتھ لمبا کیتے مائی آدھی یا اللہ میں تیرے نبی دی بیوی ہاں کیڑے نبی دی وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا میں ابراہیم علیہ السلام دی بیوی یا اللہ کرم فرما ہاتھ بادشاہ دا برباد ہوگی سک گئی یہ ابراہیم علیہ السلام جڑا قبر وچ انتظار پیا کر دے جو سونا نبی کدو آسی تے میں محمد دا مقتدی بن سکا خودی بیوی دا اے حال جو ہاتھ بادشاہ کرے تے خشک ہو جاوے آخرکار وہ ماں بنی وہ بیٹا بنیا ہاجرہ اس نے پیش کی تھی بولو کہ نبی دی بیٹیاں دے کپڑے یہ یزیدی کتے کھچ سکتے
تو بیبیاں نو کچاویاں تے چڑھا کے مہار کسے دے ہاتھ دے کے کھوتیا ڈوبی نے مردا ایک اپنی باواں تے اپنی بھیناں نو چڑھا کھوت اٹھا دے مہار کسے دے ہاتھ شکلاں پہ بنا دے اے امام زین العابدین جیسا کون بن سکتا بی بی زینب پاک دی پیر دی مٹی ورگا کوئی نہیں بن سکتا ساری سید زادیاں ایک پاسے زینب پاک دی پیر دی مٹی ایک کیونکہ سارے دی ماں او بولو نا اے اٹھا تے چڑھاویں مہارا ہاتھ پکڑاویں اے زین العابدین اے بی بی زینب اے فلانی اللہ یعوذ باللہ اللہ یعوذ باللہ شرم نہیں آتی بے حیا او تے ہو بیبیاں نے ایک یزیدی دلہ جو قریب آیا ہے کتا ایک قریب آئے ڈاچی دے قریب آ کے آخر لگا ویکھاں تے صحیح ڈاچی دے پیراں وچوں جو کنکریاں نکلیاں اس کتے دی اکھاں وچ پے گئیاں اکھاں نوں چیر دیاں گئیاں یزیدی بولیا یزیدیو اس ڈاچی دے قریب نہ آئے فرشتے حفاظت کر دے جاتے یہ کوئی معمولی بھی ہے بولو نا یہ معمولی ہے قربان اگر کعبے نو بچان واسطے ابابیل دا لشکر آ سکتا ہے تو محمد دی بیٹیاں نو بچان واسطے فرشتے آ سکتے بولو نا ابابیل آیا نہیں یا نہیں اس واسطے اللہ دی قسم ہے انہاں بیبیاں وال تک ہی کوئی نہیں سکتا وہ دی اکبر بات اللہ نے فرما حسین کے منگنا ہے یا اللہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اونچی آواز نال چاہنا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون یا اللہ کمبا دتی کھلوتا مہربانی کر تیرا اپنا فرمان ہے جڑا پاس ہو سی اتنے میری رحمت ہو سی یا اللہ اج بدلا یا منگنا جو میرے بعد میری بی بی دا میری بہن دا میری بیوی دا میری بچیاں دے پردے تے داغ نہ لگے امام علی مقام باہر نکلے سرکار جلے گھوڑے دے کول آئے سرکار دے اکھاں وچوں آنسو آئے بس بہن اپنے دراواں نوں ویکھ کے کدوں برداشت کر دیاں برار ہوے تے بہن دے اکھاں وچوں بھی آنسو آویں لالا رو نہیں تیرے رون نال میرا جگر پھٹدا پیے آپ نے فرمایا زینب اس واسطے پیا رونا اج میں علی اکبر نو آپ سوار کیتا قاسم نو ہتھی سوار کیتا محمد تیوں نو آپ کیتم عباس نو آپ کیتم ہن میں رہ گیا آپ نے فرمایا لالا فکر نہ کر انہاں نو چڑھاون والا تو ہے تینو سوار کرن والی میں شاعر نے نقشہ کھچے فرمایا جدو میرا جی نبی نو ہویا میرے چون نکل کے بی بی تے برقع منہ تے پایا پکڑ لگا میں گھوڑے دی بی بی کہندی چڑھ امری دے جایا امام علی مقام چلن سرکار دعا منگدے پے حضرت معصومہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ پھپھی دے کول آئیں پھپھی جی کہ جی بیٹی پھپھی جی اج میں زین اللہ حضرت اصغر دا پنگوڑا ویکھیے خالیے اج راتی میں کنوں جھوٹے دے ساں اج ویر اکبر بھی کوئی نہیں قاسم بھی کوئی نہیں عباس کوئی نہیں محمد دیون کوئی نہیں امی جان میرا ابا کدھر گئے آپ نے فرمایا پترا چپ کر جا آنی اچھا تسی نہ بولو میں زین العابدین کو پتہ کرنی ہاں لالا جی اللہ دا واسطہ ہی جلدی بول کدھر یتیم تو نہیں ہو گئے ابا چلیا تو نہیں گیا سورا مدینے روسی میں کربلا دے ٹبے روسا آپ نے فرمایا ذرا صبر کر آندی اچھا لالا تو بھی نہ بول میں آپ خیمے دے بوئے تے تک دیاں بی بی نظر کیتی تے سرکار گھوڑے تے دعا پہ منگن بی بی ایک لکڑی اٹھائیے لکڑی اٹھا کے اگے لکیر مار دینی ہے گھوڑے دے اگے لکیر مار دیے
آنی وے گھوڑے اللہ دا واسطے ہی ادو تک نہ ٹری لوگاں دے باپ ٹردن تے دھیاں نو مل کے جان میرا ابا ٹریا جانا مینو جفی نہیں پا کے چلیا تو ذرا رک جاویں سرکار دعا منگ کے فارغ ہوئے آپ نے فرمایا گھوڑے چل گھوڑا نہیں چلدا فرمایا تیرا جواب ہے کہ بلا میرا جواب تو نہیں میں تواڈے کتیاں دا غلام ہاں پر میں کی کراں مینوں اندروں آواز آندی نہ ٹر تے تسی آندے ٹر فرمایا روکن والا کون نہیں کہ بلا ذرا خیمے ول تکو آپ نے جھک کے تکے تے ننی منی بچی کھلوتی ہے چھوٹی معصوم اکھاں وچوں آنسو بھرے کھلوتے ہیں آندی ابا جی لوگاں دے باپ ٹردن تے مل کے جان جفیاں پا کے جان اج معلوم ہوندے تہاڈا سفر لمبا ہے ابا جی مل دے کیوں نہیں ہو میری کیڑی غلطی ہے سرکار اترے نے بچی نو سینے نال لایا نے آپ نے فرمایا ابا جی اج تائیں پہ مل دے جو آخری ملاقات ہوئے مڑ کے تساں کوئی نہیں آنا مڑ کے جفی نہ پیسو آپ نے فرمایا بچہ صبر فرما اے ہن آپ سمجھدار ہو جلے سرکار نے سر تے بوسا دتا ہو سی بچی اپنے ابے ول تکیا ہو سی ایمان نال دسو باپ بیٹی دی جدو اکھاں ملیاں ہو سی میرا تے دل دے کائنات کمبی ہو سی سرکار فرمایا صبر کر پھر گھوڑے تے چڑھے نے آپ جلے چڑھے نے تے گرمی بھی ڈاڈی ہے آپ نے ویکھیا تے کسے سایہ کیتے فرمایا کون ہے کہ میں جبریل ہاں فرمایا ہٹ وے جبریل نہیں ویلا تیری چھاں دا او سامنے ویکھ ان ٹبیاں تے میرا نانا ٹردا آندا او ویلا مینوں یاد پیاوے جدو ہاتھ زلفاں وچ ٹھاندا لکھ وار جے حسین قربان ہو جاوے نہیں حق نہ لاندا جدی مثال نہ کوئی اوتی اکو ذات شبیر حسب و نسب عرفا آلہ اسا منیا جگدا پیر سیرت پاک نبی سونے دی تے متھیوں بدرے منیرے سورت حسین سخی دی یارو نری حیدر دی تصویر امام علی مقام مقابلہ کیتا ہے اے وقت اس بہن کو پتہ کرو جڑی بہن تکدی پئی ہے جڑی بہن نو پتہ پیا ہوندے فرمایا جنہاں دے ویر پیارے وچھڑن تے کون روے مڑ تھوڑا روگاں وچوں روگ محمد تے جدا نام وچھوڑا تر گئے اج دلدار دلاں دے تے وطنوں چک مارا اجڑی بستی نظری آوے کند دتی جد یارا امام علی مقام کئی سینکڑوں نو جہنم پہنچایا آخرکار کی ہویا سرکار نے جناب کمال کیتے آدن تتی سیخ دیتے یارو مکھن پکاؤنا اے تا ڈاڈا اوکھا کمی بچے دے کے یار منونا اے سخی حسین دا ہر پاسوں پر جساں کہ تیرا نال پروتا کر تیمم تیرے تیوتے سید نیت نماز کھلوتا امام علی مقام دے مریدو امام پاک تتی ریت تے نیت کی تھی سرکار جناب والا نماز پڑھی رے یزیدی قریب آئے فرما کے گلے انہیں کہ میں گردن کٹنی ہے آپ نے فرمایا کیوں کٹنی ہے انہیں کہ میں انعام لونا ہے آپ نے فرمایا گل سن تائیں گردن کٹ کے انعام لونا ہے تو میں کٹوا کے انعام لونا ہے انہیں کیا یہ کہ مسئلہ ہے آپ نے فرمایا ادھر تیرے جفا ہوگی ادھر سجدہ خدا ہوگا ادھر فکر جہاں ہوگی ادھر ذکر خدا ہوگا ادھر کثرت ادھر وحدت
ادھر ثروت ادھر غربت، ادھر شیطان ادھر رحمت، ادھر زحمت ادھر رحمت، ادھر شمرے نہیں ہوگا ادھر نور مبی ہوگا، ادھر نارے سقر ہوگی ادھر خلد بری ہوگا۔ نظر والے اسی کو حسن کی تنویر کہتے ہیں، خبر والے اسی کو عشق کی تقدیر کہتے ہیں۔ قربان جاؤں نہیں اپنے آپ دی، میں رواں یا نہ رواں، میں رواں یا نہ رواں، گل رہ جائے میرے باپ دی، میں رواں یا نہ رواں، گل رہ جائے سرکار دی۔ سرکار امام عالی مقام نے فرماتے ہیں کہ کرنا ہے انہیں جمع انعام لگنا ہے۔ آپ نے فرمایا تو پلیت ہے، تیرا ارادہ پلیت ہے، انعام دیون والا یزید بھی پلیت ہے، تو لون والا بھی پلیت ہے، میں خود بھی پاک ہاں، میری ماں پاک ہے، میرا ابا پاک ہے، میرا نانا پاک ہے، نانی پاک ہے، کنبا پاک ہے، ارادہ پاک ہے، زبان پاک ہے، گردن پاک ہے، کٹوانا بھی پاک ہے، انعام دیون والا رب بھی پاک ہے۔ انہیں کیا گردن جلے کٹی گئی وت کیا انعام، سرکار دی جلے گردن کٹی گئی ہے، فرمایا اللہ پاس کے فیل اکے اولئک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ یا اللہ جے میں پاست میرے واسطے کے انعام ہے اکے یبشرہم ربہم برحمت منہ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَّهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ سونے تیرے واسطے جنت دی بشارت بھی ہے، باغ بھی ہے، تیرا بہت بڑا جرے۔ یا اللہ مینوں تحفہ کے مل سی اکھے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون فرحین بما آتاهم اللہ من فضلہ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِمْ مِنْ خَلْفِهِمْ أَلَّا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اونچی آواز نہ لگا۔ اللہ نے فرمایا حسین نو گمان ہی مردہ نہ کرو، حسین ہوئے جو وصال دے بعد میں حسین واسطے دسترخوان بڑھائی بیٹھا، کھاون والا حسین ہے، کھواون والا رب بھی۔ بولو فرمایا یہ ہو جائے، یہ نہیں دعوت کوئی کردہ ہے مہمان دی مرضی دے مطابق نہیں ہوتا مسئلہ۔ فرمایا حسین میں تیری آج مرضی دے مطابق کرنا ہے۔ یرزقون فرحین، لوگ آخر دن شام غریب ہے، اللہ دی قسم حسین دی تو شام امیر ہے۔ شام کیوں؟ ایمان نال دسو جلے بندہ سفر کٹ کے مصیبتاں کٹ کے تکلیف کٹ کے تے محب یا محبوب دے بوئے تے پہنچ ونجے دکھ گئے کہ نہیں، سکھ آئے یا نہیں آئے؟ حسین پاک عاشق آئی، عاشق خدا ہے، گردن کٹوائی اس بچے دیتے شام پیت رب دے دسترخوان، رب بچھائی بیٹھے حسین بیٹھا ہے، رب کھلاوندا پہ حسین کھاندا پہ، رب ویکھدا پہ حسین خوش پہ آندا۔ او بولو تو صحیح، ایمان نال دسو اے گل ایویں کہ لفظ قرآن دے یرزقون فرحین، حسین خوش ہے، حسین پاک شام میں خوش ہیں، 11 دی رات نو خوش ہیں، اے شام غریباں پہ مناؤ۔ واہ شام غریباں، مکے پاک آئے، مکے پاک تو چلے نہیں، ایک اور خاندان ہے فرمائے مہندی روز ازل دیے نئے اج دیے نہ کل دیے، لایا مہندی خون اجل دیے، اے مہندی روزی ازل دیے، اے مہندی فاطمہ
خون پاک شہید حسین دیے تئی ہورا نالے نہ رل دیے اے مہندی روزی ازل دیے شاہ تیری مہندی دا رنگ نرالا روندا تینوں عالم سارا روندا تینوں عالم سارا ساری خلقت تلیاں ملدی اے مہندی روزی ازل دیے شاہ تیری مہندی دار پتر پیلا سونپی رب نو خیش قبیلہ تنو پئی مصیبت کربل دیے اے مہندی روزی ازل دیے شاہ تیری مہندی دار رنگ سوہا امت نوح تیرا بوہا امت نوح تیرا بوہا ساری امت تلیاں ملدی اے مہندی روزی ازل دیے اے مہندی سونے باغ دیے ویطہرک والی لاغ دیے تیورا نالے نہ رل دیے اے مہندی روزی ازل دیے امام علی مقام حسین پاک کیوں کربلا دے ٹبے وچ گئے باغ لون نہیں گئے دنیا بڑھاون نہیں گئے بلڈنگاں بڑھاون نہیں گئے کاروبار کرن نہیں گئے اللہ دی قسم مسلمانوں ساری دنیا دے مسلمانوں تے امام عالی مقام دا احسان ہے جکر امام پاک نہ جانا نہ ہی مسجد آنیاں نہ تسا مسلمان ہوندے نہ ہی مولوی لوگ ہوندے نہ پیر ہوندے نہ مرید ہوندے نہ ہی دربار ہوندے نہ مسجد نبی ہوندی نہ کعبۃ اللہ ہوندا سارا مٹیا ہونا یہ سارا احسان حسین پاک دا آخو نا سبحان اللہ کی دساں کی بیان کراں میں حسین پاک دیاں کاراں ان حسین نو کوئی نہیں رنا جویں رنیاں پردے داراں یا حسین نو عابد رنا پکڑ اٹھا دیا مہارا یا حسین سورا رنی پکڑ روزے دیا دیوارا امام علی مقام کربلا دے میدان آئے سرکار آ گئے پانی بندے محرم گزردا رہیا 8 گزریے 9 گزریے 10 دی رات آئیے پر کہو جی رات ہو سی جڑے وطن بھی دور مسافر بھی نال مجبور بھی نال پیاسے بھی نال پانی دیوان دی آواز آندی پئی ہے پر انہاں نوں پانی ملدا نہیں آواز آ رہی ہے دریا چلدا پیے پانی چل رہی ہے قربان جان جل رات پئیے محرم دی 10ویں رات امام علی مقام نے کربلا دی ٹبے وچ کے کیتے اج لوگ جناب محرم دی 10ویں رات کوئی ادھر سیرے کوئی ادھر سیرے گلیاں وچ دوڑدے پھردے امام علی مقام نے سبق کے دتے سرکار امام پاک نے محرم دی 10 رات نو اپنے کنبے نو آواز دیتی ہے آپ نے فرمایا میرے کنبے والے ہو اے خاندان والے ہو جی قبلہ فرمایا زینب بی بی جی لالا جی شار بانو جی میرے آقا جی فرمایا اے اکبر جی ابا جی اے عابد جی ابا جی عباس جی لالا جی محمد تیون بولے آپ نے فرمایا جی ماما جی فرمایا پتو آج کوئی فارغ نہ رہو آج ساری رات قرآن پاک دی تلاوت کرو ساری رات قرآن پاک دی ساڈا کی حال ہو میں محرم دی 10ویں رات ہوئی یہ ٹولا ادھر پہ جانے میری ماواں پیراں برکیاں پا کے ٹر پاؤنیاں اللہ دی قسم وضو بنا کے
کپڑے پاک کر کے اگر کوئی اچھی محفل ہوئے تو جاؤ، ورنہ قرآن پاک کھول کے پڑھتے رہو اور خیال کرو یہ قرآن پاک اترے تو نبی تے دتا حسین، بچا کے دیون والا کون ہے؟ حسین پاک ہے۔ سرکار رات نو قرآن پاک دی تلاوت رب نو بڑی پسند ہے۔ حضور نبی پاک علیہ السلام لیتے ہوئے اللہ نے آواز دیتی یا ایھا المزملو، اے چادر لپیٹن والے محبوبہ ذرا اٹھ کے قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ محبوبہ ہن رات پہ یہ قرآن سنا، معلوم ہویا مدینے پاک محمد عربی پہ قرآن پڑھ دیں، کربلا دے ٹبے وچ نبی دی اولاد پہ قرآن پڑھ دیے تے مسجداں وچ سنی پہ قرآن پڑھ دیں، گھراں وچ میری ماواں بہناں پہ قرآن پڑھ دیاں تے جڑا مار کا جناب دوڑ لگاون والے، سینہ پٹن والے، خون کڈن والے، انہاں نوں قرآن دی تلاوت نصیب ہی نہیں۔ معلوم ہویا امام علی مقام نوں نہ پھرن نال پیارے، نہ پٹن نال پیارے، نہ سر وچ مٹیاں پاون نال پیارے، نہ جھنڈے نال پیارے، نہ ڈھولک نال پیارے، میرے نبی دے بیٹے نوں تے قرآن پاک دی تلاوت نال پیارے۔ آپ سبحان اللہ پہ آخو نا۔ سرکار رات گزری ہے، جلے رات گزر گئی ہے، سحری دا ٹائم آئے، اجی اذان دا وقت نہیں، آپ نے فرمایا زینب بہن اکھی جی لالا اکھی کتنا قرآن پڑھی گئی؟ اکھی لالا جی 70 ختم کیتے ہیں۔ کتنے ختم؟ اے جناب والا قربان جائے کرامت ہی، اے بی بی زینب دی کرامت ماں ہوئے۔ سرکار صحابہ روندے روندے آئے، آپ نے فرمایا میرے غلاموں کیوں روندے ہو؟ کہ بلا سورج نہیں پہ نکلتا، قیامت آ گئی ہے۔ فرمایا قیامت نہیں آئی، علی مرتضیٰ نو بلاؤ، حیدر کرار آئے۔ فرما علی دوڑ کے جا، میری بیٹی رات عبادت کر دی رہی ہے، صبح دے وقت لیٹی ہے، ہوا چلی ہے، میری بچی دے سر تو کپڑا سرک گیا ہے، جب تک میری بچی دے سر تے کپڑا نہیں رکھو گے کدی سوری نہیں نکلے گا۔ حیدر کرار آئے، بی بی جاگ پئی، ابے دے دربار آئی، فرمایا بیٹا راتی کے کر دی رہی ہے؟ ابا جان تو راتی نماز پڑھائیے، نماز جنرل پڑھے یہ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، ادو بھی مسلے تے کھلوتی ہاں۔ فرمایا بیٹا کتنے نفل پڑھے نہیں؟ ابا جی نفل تے یاد نہیں، تعداد یاد نہیں، قوم یاد نہیں، جلسہ یاد نہیں، قعود یاد نہیں، سجدے یاد نہیں، اتنا یاد ہے عشاء تو لے کے صبح تک 7 واری قرآن ختم کیتم۔ ماں اوے بیٹے نے اولاد وے، آپ نے فرمایا امی اکھی جی بیٹا، فرما بیٹا کیا گل ہے؟ امی جان تسا مسلے تے قرآن پڑھے، تسا بہ کے قرآن پڑھے، وضو کر کے قرآن پڑھے، پانی پی کے قرآن پڑھے، تسلی نال قرآن پڑھے، دروازے بند کر کے قرآن پڑھے، میرے ابے دا چہرہ تک کے قرآن پڑھے، میرے نانی دی زیارت کر کے قرآن پڑھے۔ امی جان اصل دونوں براواں دے بستر بنا کے قرآن پڑھے، اپنے وطن سے بہ کے پڑھے، امن و امان پڑھے۔ اما میں ہاتھ جوڑی کھلوتا جدو میری واری آسی، میں وطنوں دور ہو سا، مسافر نال ہو سا، اما ادو مزار چو نکل کے تکی جدو اکبر دی لاش ہو سی، اصغر دے ٹکڑے ہو سن، قاسم دی جناب وجود ہو سی، تیران دی بارش ہو سی، عباس دے بازو ہو سن، محمد کی اور شہید ہو سن، اما ادو ذرا نکلی میری تلاوت بھی سنی، بدن وکھرا ہو سی، نیزے تے سر ہو سی تے قرآن دی تلاوت ہو سی۔ پڑھو ہر دم درود اس پر شجاعتی ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا، علی بابا نبی نانا، علی بابا نبی نانا، شرافتی ہو تو ایسی ہو۔ سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ، پیغمبر بھی ہوئے حیران
تلاوت ہو تو ایسی ہو، پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو۔ امام عالی مقام خاندان نے قرآن پڑھے، دعا کرو اللہ سانو بھی پڑھن دی۔ ایمان نال دسو بلبل باغ خوش ہے کہ نہیں؟ بولو بولو، بلبل باغ خوش، بلبل خوشبو تے خوش ہے۔ رب جلیل دی قسم ہے میرا امام عالی مقام دوڑے تے خوش نہیں، میرا امام پاک جناب ایڈے جناب والا ربائیاں تے خوش نہیں، میرا امام پاک خوش ہے قرآن پاک دی تلاوت تے۔ کس تے خوش ہے؟ قرآن پاک دی تلاوت تے خوش ہے۔ قربان جہاں سرکار واسطے قرآن پڑھیا کرو۔ محرم دی 10 دی رات آوے، 8 نو روزہ رکھو، 9 نو روزہ رکھو، 10 نو روزہ رکھو، روزے رکھیا کرو تے راتی قرآن پڑھیا کرو، نفل پڑھیا کرو۔ امام عالی مقام فرمانے جن نے مینوں 11 ختم پڑھ کے بخشے انہوں میں ادو تک جنت جا سہی نہیں جب تک نہ لے جا سا۔ اور سرکار امام عالی مقام نے فرمایا جیڑا آدمی ہر قسم دا اناج، ہر قسم دی خوراک پکا کے اور کٹھی پکا کے میرے نام تے تقسیم کرے انہوں ہی جنت چ لے جا سا۔ میرے دوستو یاد رکھو امام عالی مقام نے پوچھیا، سارے کو پتہ کیتا، پوچھ دے سرکار آئے، آپ نے فرمایا میری بچی تے کتنا قرآن پڑھیے؟ معصومہ سکینہ دیواری آئی ہے، آپ نے فرمایا بجی میں 4 ختم کیتے یا 5 کر لیں یا 6 7 کر دی پئیاں۔ آپ نے فرمایا بیٹا کے گلے ابا جان زبان خشک ہو گئی ہے، اندر گرمی ہے، بھوک ڈاڈی ہے، پسینہ آ گئی ہے، ہوں ابا جی لفظ نہیں نکل دے۔ آپ نے فرمایا بیٹا کہتا نہیں ابا جی ذرا اجازت ہوئے تو مینو جناب پہلے تو پانی دیو۔ فرمایا پتر پانی تو بن دے، ابا جی کوئی چیز مل جائے۔ فرمایا بچہ کوئی چیز نہیں، آنی اچھا ابا جی کوئی چیز نہ دیو، ذرا خیمے دے دروازے تے چلی جاواں ہوا لے لواں۔ فرمایا بیٹا دور نہ جاویں۔ بی بی پاک فرمایا ابا جی دور نہیں۔ بی بی دروازے تے آئیے، جلے دروازے تے خیمے تے آئیے، یہ بھی مسئلہ یاد رکھا ہے، یہ بھی گل یاد رکھا ہے۔ حضرت مولانا عطا محمد صاحب بندیالوی جڑے جناب مولانا محمد اشرف صاحب دے بھی استاد ہیں، میرے بھی استاد ہیں، بڑے بڑے علماء دے استاد ہیں۔ مولانا عطا محمد صاحب دامت برکاتہم العالیہ اس وقت وہ کراچی صدر مدرس ہیں، بہت بڑا مدرسہ ہے جناب والا۔ آپ فرمانے نے حضور بابو جی سرکار میرے مرشد پاک بھی بیٹھے ہوئے ہیں، آپ نے فرمایا جلے اساں کربلا دے میدان پہنچے ہیں 130 بندیاں دا قافلہ آئی۔ کتنا؟ 130 بندیاں دا قافلہ آئی۔ اساں او مقام ویکھیا جتھے حضرات دی شہادت ہوئی ہے، پھر ساڈیاں کاراں چلیاں، اساں خیمے ویکھن گئے ہاں، ساڈی کار نے اتنا دسیے کہ لڑائی والی جگہ تو 11 میل خیمے دور ہیں۔ کتنے میل دور ہیں؟ اچھی آواز نال بولو۔ یہ وجہ جو مائیاں خیمے تو باہر بھی نکل دیاں، لڑائی والی جگہ دور ہے اور جناب خیمے دور ہیں۔ جو ہور نے آکھیا قبلہ ساڈے نال عورتاں کوئی نہیں، تواڈے نال بیبیاں، تساں خیمے دور لگاؤ۔ سرکار ہن سوال ہو سی مولوی جی جے کرے دور 11 میل دا فاصلہ آئی تو بی بی اپنے بھرا نو تکدی کیویں آئی، اپنے جناب بچیاں نو شہید ہونے کیویں تکدی آئی؟ تو جے کر امیر عمر پاک ممبر تے کھلو کے ساریاں نو تک سکدے تو بی بی فاطمہ دی بیٹی بھی اپنے بچیاں نو ویکھ سکدی ہے۔ بولو نا، ویکھ سکدی ہے یا نہیں؟ کیونکہ المومن ینظر بنور اللہ، مومن اللہ دے نور نال۔ کدی حضرت مولانا عطا محمد صاحب دامت برکاتہم العالیہ ملن بے شک میں آخا ہے جی مولوی فتح الدین تھوڑا نام لے کے یہ بیان کیتے آپ کو پوچھ لوا ہے۔ سرکار نے خود فرمایا کہ جڑے خیمے اسا ویکھے کھبے پاسے امام زین العابدین دے خیمے دا نقشہ آئی، ساڈے کولو آپسی 130 بندے گل نہیں کر سکے، انہاں خیمے دے نقشے نے ایڈا اثر کیتا، خصوصاً امام زین العابدین دے خیمے نے کہ ساڈیاں ہچکیاں بچ گئیاں، ساڈے اکھیں چوں آنسو ٹپکن لگ گئے، جب تک اتھے کھلوتے کوئی گل نہیں کر سکیا۔ ہوں سوال ہو سی یہ کہ یہ تو ٹھیک ہے
اگر امیر عمر پاک ساری نو ویک سکتے ہیں تو بی بی بھی ویک سکتی ہے، لیکن مولوی جی آمن جاون تو وقت لگتا ہے یار امیر جو لڑائی دور ہے تو پھر وہ وقت لگتا ہے یا نہیں لگتا؟ گھوڑے تے آمنا ہے جاونا ہے، اللہ دی قسم ہے قرآن پاک پڑھو، جے کر سلیمان علیہ السلام دا غلام اک پھرکن تو پہلے تخت بلقیس کو پہنچ سکتے تے واپس بھی آ سکتے تے نبی دے کندھیاں دا سوار کیوں نہیں آ جا سکتا؟ بولو نا جی، سمجھ آئیے گل یا نہیں آئی؟ بولو آ سکتے یا نہیں آ سکتے؟ کیوں؟ اے علماء جان دین ادی تفسیر نہ کردا، طے زمانی طے مکانی طے لسانی یہ ہر ولی نو حاصل ہوندی۔ طے مکانی یہ ہے کہ اتھوں قدم جہانگی چ چکے تو دوجا کا مطلب شور کوٹ ہے، شور کوٹ چ چکے تو جناب سلطان باؤ پاک دے دربار تے، سلطان باؤ پاک تو قدم چکے تو پھر جناب والا کربلا چ، کربلا چ چکے تو مدینے پاک چ۔ اے اولیاء اللہ نو اے مقام، بولو نا اے مقام حاصل ہوندے۔ مولوی اشرف علی تھانوی علماء دیوبند چوٹی دا پیر ہے اور بڑا علامہ ہے، اس نو یہ عالم بھی آختے ہیں، حکیم الامت بھی آختے ہیں۔ واہ صدقے جاواں تہاڈے انصاف تو، ملا حکیم الامت ہے تو نبی کوئی نہیں۔ مولوی قاسم نانوتوی قاسم العلوم والخیرات ہے پر نبی کوئی نہیں۔ تعزیر الناس کے پہلے صفحے تے لکھا پہ قاسم العلوم والخیرات، علم بھی تقسیم کر دے تے خیراتاں بھی تقسیم کر دے تے نبی دی واری آوے اساں کے حضور قاسم نہیں جی یہ بدعت ہے۔ ایمان نال دسو ساڈا تے یہ مسئلہ ہے، مثال طور تے ہن اللہ دتا صاحب دے گھر خوشی دا مقام ہے، انہاں نے روٹی پکائی ہے تے انہاں اپنے شاگرداں نو آکھیا بھئی روٹی چلاؤ، روٹی چلا رہے یہ بیٹھک بیٹھے اور روٹی کھاون والے انہاں کول ویسے نہیں، اور جڑے لنگر چلا رہے ہیں انہاں کول ویسے نہیں۔ بولو کہندے کول ویسے جی یہ کچھ مسئلہ ہے۔ اللہ فرماتا ہے لنگر تو میرا ہے پر تقسیم مصطفیٰ پاک پہ کر دے۔ اور سیال شریف لنگر تا خواجہ پیر سیال دے چلاون والے لانگری ہیں، گولے شریف لنگر تے گولے والے پیر دے پر چلاون والے خادم ہیں۔ تو بولو اسا خادمہ کول جانے کہ حضرات کول جانے؟ بولو روٹی کھاونی ہوئے تو کہنے کول جانے؟ خادمہ کول۔ یہ جو رائے وینڈ ویندے، میں ایک مولوی کو پوچھا ملا کو میں رائے وینڈ کے ہم تو جی ان بزرگوں کی زیارت کرنے جاتے ہیں۔ میں کہ کوئی انڈیا چو چلے ہے کوئی کتوں چلے ہے، رائے وینڈ آونا ثواب ہے۔ اتنا میں کہ کیڑے ولی دا دربار ہے؟ نہیں جی بڑے بڑے علم والے کٹھے ہوتے ہیں، بڑے بڑے علماء کٹھے ہوتے ہیں۔ تو میں یہ کچھ انہوں نے آخے میں کہ جے کر تساں اپنے مولیاں نو ویکھن ونجو تے بدعت نہیں تو میں گولنے والے پیر نو ویکھن ونجا میں کیوں بدتی؟ ایمان نال دسو یہ کہنو ویکھن ویندے؟ بولو اپنے ملوڈیا مولوی بولو تو صحیح۔ رائے ونڈ بولو رائے ونڈ اصل تو دا نام رکھے مصطفیٰ آباد، پر انہوں پسند نہیں آیا۔ بولو انہوں پسند نبی دا نام ہے۔ ان اخبار جلے دیتے نا کہ رائے ونڈ میں تبلیغی جماعت کا اجتماع ہوگا، رائے ونڈ لکھا اصل کیا لکھا؟ بولو بولو پر ہائے افسوس سنیے ہکے واری جو کیتا ہے جے کر دو ترائے واری کر لینے نا کانفرنس انشاءاللہ انہوں دا بوٹا تے جڑ کو ختم ہو گیا۔ جا ہک واری جو پھیرا جنیا دا لگا ہے نا، مرد جو ہک واری آئے نا، بولو مرد ہکا پھیرا جو پایا نے پانی بھی میٹھے رب دی قسم یہ لب دینا ہن۔ خیر تو میں جناب دور چلا گیا، عرض وے عقیدہ رکھو کہ اے بیبیاں اس واسطے حضرت بی بی سکینہ رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے بوئے تے آئیاں نے، ہوا لہ رہی ہیں، سرکار بی بی پاک دی نظر آسمان تے گئی ہے، آسمان وال تک کے بھائی یا اللہ بے نیاز بھی تو ہے، جبار بھی تو ہے، قہار بھی تو ہے، مولا کدی مدینے دی گلیاں وچ ٹرا دینا ہے، کدی نبی دی گودی وچ بٹھا دینا ہے، کدی نبیاں دے کندھے تے چڑھا دینا ہے، کدی جبریل کول جھوٹے دوا دینا ہے، کدی میکائیل کول چکیاں پوا دینا ہے، مولا اج کربلا دی ٹبے وچ پانی بھی بندے، مولا کریم کرم نوازی فرما جلے بی بی اتنی گل کیتی ہے میرا دل میں کربلا دے ٹیلے بھی روندے پے بوٹے بھی رو رہے، بی بی ویکھ دی ایک مائی آئی کھلوتی ہے کربلا
کربلا دے میدان وچ بی بی جناب انگلی دا اشارہ کر دی روڑے پہ اڈن کنکریاں پہ اڈدیاں کنڈے تے بوٹے پہ اڈن بی بی سکینہ رضی اللہ تعالی عنہ انہاں دے قریب آئیں فرمایا بی بی کون ہے تے بی بی پڑھدی پئی ہے استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سرکار آیت پاک پڑھ رہی ہیں، آپ نے فرمایا بیٹا اوریا امی جان تو کون ہے کتوں آئی ہے تیرا آخر روڑے پہ منڈے نے کنڈے پہ اڈے نے تو کون بی بی جو میدان صاف پہ کرنی ہے انہیں کیا بچہ ہو رہے تھے بی بی سکینہ جلے قریب گئی ہے انہیں آ کے بچہ پہچانی بی بی جی مینوں کی پتہ تو کون ہے مکہ ہویا پہچان لوا مدینہ ہویا پہچان لوا میری دادی دی مزار دا ملک ہویا میرے نانے دا روضہ پاک ہویا میں پہچان لوا تو کون ہے انہیں کیا بچہ میں برقع چکنی ہے پہچان لے بی بی جی میں 3 دن دی بکھی پیاسی ہاں اصغر دی پیاس سامنے اکبر دی پیاس سامنے میں آج میرا ویر لباں تے لب نہیں رکھتا زبان ماردا زبان لباں تے لاؤندا پیے اے بی بی تیرے نال کلام کرا کون ہے تو انہیں کیا اور میرے قریب آ جلے بی بی قریب آئی انہیں سر تے ہاتھ رکھیے انہیں آکے بی بی میرے سر تو ہاتھ رکھ لے انہوں نے سر تے ہاتھ چک رکھی دے جڑے یتیم ہوں میں یتیم نہیں ہاں میرا ابا موجود ہے میرے ویران دی جوڑی موجود ہے میرا کنبہ قبیلہ موجود ہے انہیں کیا بچہ ہوں موجود ہے ذرا دن چڑھن دے بھی مت ویکھی انہیں کیا میں تو کون ہے آپ نے فرمایا بچہ میں تیری اماں فاطمہ الزہرا اما کیویں آئیے پترا یہ جھاڑو دے منائیاں اے جگہ بڑا منائیاں اتنے تیرا ویر شہید ہو سی اتنے تیرا ابا ہو سی اتنے قاسم تے عباس ہو سی اتنے محمد تے آن ہو سی اے وقت اسے کو پتہ کرو جنہاں دے بھرا جانے نے جنہاں دا باپ جانے امام علی مقام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اکبر بچہ اذان نے امام علی مقام دے بیٹے اذان دیتی ہے پر کیوں جی اذان ہو سی جڑی امام علی اکبر پہ دینے نے سرکار اذان ہوئیے حضرت نے جماعت کرائیے جماعت کو سلام پھیریے یزیدیہ نے آکھا بیعت کرو یا جناب لڑائی کرو آپ نے فرمایا بیعت نہ کرے نا اے وہ آتے جنہوں نبی پاک بوسے دیتے ہیں اے وہ آتے جنہوں جبریل نے چمے ہیں صدیق تے عمر تے عثمان تے علی پاک چمے ہیں اما فاطمہ الزہرا نے چمے ہیں ہاتھ میرا پاک کے پلیتا نے ہاتھ وچ نہیں آ سکدا کیونکہ نال کو سنگی سنگ نہ کریے تے کلوں لاج نہ لائیے تم نے تربوز مول نہ تھیندے توڑے توڑ مکے جائیے کاواں دے بچے ہنس نہ تھیندے توڑے موتی چوگ چگائیے کھارے کھونا میٹھے ہوندے حضرت باہو توڑے سیمن نہ کھنڈ پائیے سرکار فرما بیعت نہ کرے گا آخر کار مقابلہ ہوئے مسلمانوں جلے مقابلہ ہوئے امام علی مقام نے تیاری کی سرکار جلے تیار ہو کے باہر نکلنے لگے میرے بولنے والے پیر نے نقشہ کھینچیے فرمایا نبی علی دا در یگانا فاطمہ مئی دا مال خزانہ نانے پاک دا پین کے بانا طرف متل دے تھیارانا جنبش ہوئیے زمین اسمانا نل عرش عظیم پئی ہل دیئے اے مہدی روزی ازل دیئے امام علی مقام نے جلے دستار بدیے
سرکار تیاری کیتی ہے اے جھانگ والے ہو محمد فتح دین چشتی میری گولی کو پہ سننے ہو ذرا غور کرو ایمان نال دسو جلے امام علی مقام ترے ہو سن بہن برا نو تکیا سی کہ کیفیت ہو سی بی بی اپنے برا ول تک دیے برا ٹرن لگ گئے بہن قدم تے گر گئی ہے آندی لالا دی اما دی چٹی چادر دا واسطے گنبد سبزہ سبز گنبد دا واسطے مدینے پاک دی گلیاں دا واسطے اپنے چہرے پاک دا واسطے سونی صورت دا واسطے سونے میں تیری بہن کوئی غلطی ہوئے تے معاف کیتی جا قصور ہوئے تے معاف کیتی جا ایمان نال دسو مسلمانوں جلے بہن نے معافی منگی ہو سی اس ویلے کہ بہن برا دی کیفیت ہو سی اس واسطے آدم شالا رات محرم والی سہ بریاں دی تھیری وے نہ دن چڑھے نہ رات کٹے میرا ویر جدا نہ تھی شالا ویر نہ مرن کسے دے تن بہنا ہون نوانیاں جس بہن دا ویر نہ جیندا ہوئے انہیں دنیا تو کی لینا یہ اس بہن کو پتا کرو سرکار جلے تیار ہو گئے بہن قدم نو پکڑے لالا قرآن دا واسطے اپنی اما دی چٹی چادر دا واسطے میری کوئی غلطی ہوئے تو معاف کیتی جا آپ نے فرمایا زینب تیرے وچ کوئی غلطی کوئی نہیں کوئی قصور کوئی نہیں میں حسین تیرے تے بڑا راضی ہاں لالا جی دلوں راضی ہو فرمایا راضی ہاں لالا میری جھولی خالی مینوں خیرات دے فرمایا زینب کی منگنی ہے میرے کول کوئی چیز نہیں ستو میرے کول نہیں پانی میرے کول نہیں کپڑا میرے کول نہیں لالا جی نہ کپڑے دی منگتیاں نہ پانی دی منگتیاں نہ ستو منگنیاں فرمایا زینب کی یعنی لالا جی ذرا جگر تے ہاتھ رکھو چا اپنی اما دی چٹی چادر دا واسطے میرے تے کرم فرما چا اتنا کرم کر چا میں شہیداں دی ماں بڑا چا آپ نے فرمایا زینب ہو کے لالا جی اج رب دی عشق دی منڈی ہے میرے کو بھی مال ہے جی جا کسی دا مال ہوندے وہ لے کے آوے میرے دو بچے ایک دا نام محمد ہے ایک دا نام آون ہے ایک دی عمر 7 سال دی ایک دی عمر 8 سال دی لالا جی میرے بچے قبول کرو چا جل قیامت دا میدان ہو سی سورج نیلے تے ہو سی زمین لال ہو سی اعمال تلدے رہے ہو آواز آسی شہید دی ماں صفا بنا لو میں شہید دی ماں وچ کھڑی ہو سا میں شہید دی ماں ہو سا آپ نے فرمایا زینب میرا جگر ہلا دیتا ہی میرا کلیجہ ہلا دیتا ہی میرے اتنے جناب بلا زیادتی کی اے زینب تیری جوڑی اگر میں قبول کرا کربلا دے ٹبے بھیجا آخر میں اما دے دربار جانا ہے جس کر میری ماں نے آکھیا زہر پیارے حسین میرے بوئے تو چلے جا آپ شہید ہو میں اپنے بچے دے میں اپنا کنبا دے میں میری بچی دے بچے کیوں دیتے نہیں بی بی زینب آخری لالا جی جے کرے گل تے جے ماں نے میں آ کے زینب بوا چھوڑ دے